عزت جو بڑی تھی تو مصیبت بھی بڑی تھی. آباد کس طرح یہ صحن فاطمی ہوا، کس کی نظر لگی، کس کی نظر لگی کہ یہ گھر ماتمی. قبلہ کہاں مدینہ کہاں کربلا، کہاں مدینہ کہاں کربلا، کہاں کا مسافر کہاں لٹ گیا. مولا ساری مکان منظور. میں نہ کہا کوئی بات نہیں، میں لاکھ دفعہ کہا قبلہ کہاں مدینہ کہاں کربلا، کہاں کا مسافر کہاں لٹ گئے. قبلہ پروگرام کچھ ہو رہا لیکن حکم ہوا ہے تو حکم دی تعمیل کر سنا کہ اگر واقع کربلا دے وچ اے دو بہن سے بھرا نہ ہوئے نا، ایک شہزادہ علی اصغر اور دوجا اس دی معصوم بہن سکینہ، تو اے مسلمان اس واقعے نو سیاسی بنا چھوڑے. قبلہ کا قیامت تک اس واقعے نو سیاسی نہیں بن دے دے تیرے دونوں بہن بھرا. ایک شہزادہ علی اصغر دا چرج نیزے تے سفر تے ایک معصوم سکینہ دیاں ہتھ کڑیاں، اے دو بہن بھرا اس واقعے نو سیاسی نہیں بنن دے. قبلہ شہزادہ علی اصغر ہاں کہ جڑا چرج نیزے تے کربلا تو لے کے شام تک ہر گریا، ہر بستی، ہر شہر اپنی معصومیت کے اعلان کرتا رہ گیا کہ لوگوں مینو ویکھو، میں تلوار نہیں چاہ سکتا، لوگوں میں نیزہ نہیں چاہ سکتا، میں میدان نہیں جا سکتا کہ میں بھی نیزے تے سوار ہاں. لوگوں مینو ویکھ کے خود اندازہ کر لو کربلا دے وچ جنگ نہیں ہوئی، ظلم ہوئے. جس ویلے شہزادہ دا تھان مستورات وچوں گزریا، مستورات فرد ویکھ ویکھ کے آکھنا بچہ انجے معلوم ہوندا ہے تیرے قاتل دی اولاد کوئی نہ، جس ظالم سے تیر دا نشانہ بنائے. میں معصوم دا واقعہ پڑھدا خون دے لال بطول دے بچڑے ہاری کا پانی کو رنگے جگی لے دے اللہ تلاش کی تھی محرم درو دے جیسے پھرا مارے گئے، پتر مارے گئے، بھتیجے ٹر گئے، مہمان کو بیٹھے. سید اپنی آخری قربانی 6 مہینہ دے لال نو ہتھاں تے چار کے ٹرے پاس میدان دے. اور جتنے بیٹھے ہو، شیعہ بیٹھے ہو یا سنی بیٹھے ہو، سیدہ پردیسیاں سودا مہمان ہاتھ جوڑ کے سادے کے اپیل کرنا، دعا کیتی کرو چلتے شریف نو بے حیات کے سوال نہ کرنا پوے.
سیدنا نے بھی امت پڑھتے ہوئے کیا دے مسلمانوں تھوڑی نظر دے وچ مجرم آدمیا اس معصوم دا تا کوئی قصور نہیں گھٹ پانی دا دیتا میرا اکبر بات ویسی قبلہ مسلمان دن حسین پانی آپ پینے نہ بچہ دا کرنا ہے اگر بچہ آپ پانی منگے جیسو ورنہ کوئی نہ دے تو قبلہ سید نے اکبر نو ہتھا تے بلند کیتا ہے موجوں کے فرمانے نظر بچنا اگر تو دینا دا عیسیٰ ماں دی گواہی دے سکتا ہے اگر یوسف دی گواہی ایک بچہ دے سکتا ہے تو اکبر میں تیلا غریب سی ہوا اکبر میں تیلا اللہ راضی بابا دینا میری غربت دی گواہی مانگ پانی قبلہ پیو دیئے گل سن کے پیو دے ہتھا تے تر پہ ہے نانے دی امت آلے پاتے رہے کیا دا ایوہ المسلمون الاسان کہلا دے مسلمانوں میں ترائے دنوں دا پیاسا منو ایک گھٹ پانی دے دے جا قبلہ نے مسلمانہ گیا پانی دیتا تو مومنہ کو لوگو جاتا کوئی نہیں اس ظالم طرف اللہ تیر مارے جس سے زیادہ در گھلتے مظلوم امام دے باغو ایک جہاں سی چھوڑے قبلہ سید نے پتر نو ہتھا تے بلند کیتا ہے موجم کے فرمانے نسلر بچا حوصلہ رکھی تیر مرد چکرے کیا دا بابا جی میں دل رکھی چک پر پہلے دسا میری ماں تیرا بھی ہے سیدہ میں راضی میرا بابا راضی میرا نانا راضی میری ماں راضی یا پاتے جس مستور دی کو کا یہ حسرت تیرے بھی صدقے تیری ماں بھی صدقے مولا تیرے مبان منظور فرما قبلہ سید نے زور نہ ہے باغو تیر نکل گئے لیکن گل جو نہیں لکھتا ہوں کچھ پتر نو ہتھا تے بلند کیتا دیکھ کیا دل اکبر بچنا ہوا حوصلہ رکھی تیر مرد چکنا ہے کیا دادا بابے دے پاتے میں کیا دا بابا جی میں دل رکھی جس پر پہلے دادا ابراہیم بلا دادا اسماعیل بلا مدینہ کیوں نانا بلا نجد کیوں دادا بلا فرات تو غازی بلا خامہ کیوں پوپیاں بلا تیرا تیر چکراوے کلمہ دے گل کیوں نکل دوے کیوں قبلہ اوقات باویں سوکا سید پتر دے گل جو تیر کڈے پتر پتر نو ہتھاں تے جا کے ترے پاس خیام دے پتر پتر آئے تیرے باپ دی تلی تے رکھیا میری سین پتر دے زخم دے وچ ہے میری سین دی ہرکے کاکے کئی نیرا قبلہ جاوے سید نے حال وچ ہے سید رو کے باپ دے پاس مخاطب کیا کرو باپ تو کو بیگانی ہے ذرا پتر پورو جل جل کے احسان کی تئی
بشریت والا نہیں جرات جو میں سمجھاوا نہیں پیو دفن دے